ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کداں گزردا وا تے آپاں کی کی کردے آں۔ صبح the time آ، بڑا سوہنا موسم آ الحمدللہ، کہ دھپ وی نکلی ہوئی آ۔ جیہڑا بارشاں بورشاں ہوئیاں وا، ایہہ آ سک پکا تھوڑا جیہا ہو جوگا الحمدللہ۔ موسم جیہڑا وا ہن سوہنا ہون لگ گیا ہولی ہولی تے دھپ بڑی سوہنی نکلی ہوئی آ۔ تے ایدھر جیہڑا نظام آ، ایہہ آ وی تھوڑا جیہا سک پکا ہو گیا دھپ کر کے۔ کل وی بڑی سوہنی دھپ لگی ہوئی سی۔ تے وقاص گیا ہویا جی پٹھے لین۔ وڈھے ہوئے سی پٹھے تے اوہ لایا ٹریکٹر تے وڈھی جاندا وا تے نالے ہن لدے گا انشاءاللہ۔ تے کچھ بھرا پچھدے سی وسیم دا، میں نال دی نال ولاگ شروع کردے ہوئے ساریاں گلاں دے کچھ جواب دے دیواں، فیر اگلی اپڈیٹ وی تہانوں اج دے ولاگ دے وچ ہی دینا واں۔ وسیم چلا گیا سی، وسیم نوں پنڈی جانا سی، وسیم تہانوں دسیا سی۔ وسیم نے اودن وی اک ولاگ دے وچ کہیا سی کہ پتہ نہیں ہیگا کہ میں کیہڑے ٹائم چلے جاواں۔ سو واقعی اوہ بھائی چلا گیا، اوہدے کچھ ایشو چل رہیا سی، سو that's why اوہ فیر پنڈی چلا گیا۔ سو اوہنے وقاص نوں بھیج تا تے وقاص اپنے کول الحمدللہ آ گیا۔ کم واسطے تاں ظاہری گل آ بندہ چاہیدا، لیکن اک اٹیچمنٹ وی ہوندی آ۔ سو جیہڑا وی ویر بھرا اپنے کول آؤندا، جیویں وسیم سی، چشتی سی، علی سی، سو ساریاں نال اک اوداں دلوں اٹیچمنٹ ہو جاندی آ۔ سو اوہ گھاٹ محسوس ہوندی آ مینوں۔ ہن پرسنلی تن کو دن ہو گئے مینوں 4 دن گھرے آئے نوں، تے اوہ گھاٹ محسوس ہوندی آ کہ یار وسیم نوں ہر چیز آلریڈی پتہ ہوندی آ، اچھا فلاں چیز کرنی، فلاں فلاں فلاں۔ وقاص نوں ہلے دسنا پیندا وا، 4 دن ایہنوں وی لگ جوگا پتہ ساریاں چیزاں دا۔ سو فیر الحمدللہ کم جیہڑا وا نال دی نال رواں ہو جوگا، چل جوگا۔ باقی بڑے بھرا مینوں کہندے سی وی تسیں واپس کاہتوں آئے آ؟ اوہ چیز وی میں تھوڑی جیہی کلیئر کردا کہ گھر اک چھوٹا جیہا ایونٹ سی، that's why میں آیا سی واپس۔ ٹھیک ہے جی۔ میرا کم، اکثر ویر بھرا کہندے وقار توں بہتا کم تے نہیں ہیگا۔ ویر، کم دا سلسلہ تاں اک الگ میٹر آ، ٹھیک ہے۔ اسیں گئے سی خدمت خلق واسطے، رب دی ذات واسطے، ٹھیک ہے، اوہناں لوکاں واسطے جیہڑے اوتھے پھسے ہوئے آ۔ سو اوہناں دی خدمت کرن گئے سی۔ سو کم ایہہ اوہ چیزاں میٹر نہیں کردیاں۔ صرف اک چیز چھوٹی جیہی سی کہ گھرے اک چھوٹا جیہا ایونٹ سی، سو اوس کر کے جیہڑا وا میں گھرے آیا سی تے الحمدللہ اوہ کم نبڑ گیا۔ تے ہن انشاءاللہ آپاں جیہڑا وا اج دی ڈیٹ دے وچ ہی آپاں چلے جانا اوتھے۔ ایسے ولاگ دے وچ تہانوں منچن آباد دی دھرتی تے وی آپاں ملاں گے۔ تے بس جی، اج دا باقی ولاگ کردے آں انشاءاللہ سٹارٹ، تے تسیں ولاگ پورا دیکھنا وا، تہانوں انشاءاللہ مزہ آئے گا، تسیں انجوائے کرو گے۔ تہانوں ساری اپڈیٹاں جیہڑیاں، ساریاں گلاں باتاں تہانوں اج دے ولاگ دے وچ ملن گیاں۔ سو اج دا ولاگ کردے آں سٹارٹ تے پورا دیکھیو ولاگ۔ تے ایدھر آ گئے آں جی پٹھیاں والے ٹک چ، تے پٹھیاں والے ٹک دے وچ بھئی پٹھے لمے پائے پئے آ۔ سناؤ وقاص جی، کی حال؟ ٹھیک ہے جی۔ ہیں؟ ہاں جی۔ زندہ باد۔ زندہ باد۔ کیمرے توں تھوڑا جیہا جھکدا ایں۔ نہیں، کیمرے توں جھکنا کاہتوں؟ اچھا، اودھر نہیں ویکھ، اودھر ویکھی جانا نا۔ ایہہ ہلے نواں نواں نا کم۔ ہاں جی۔ اوہ میں وسیم نوں وی کہنا ہوندا، میں کہیا جدوں نواں نواں بندہ ہوندا اودوں تھوڑا جیہا کردا، پتہ نہیں کیمرے چ ویکھ کے گل کرنی آ۔ توں ایزی ہو جا، توں گل میرے نال ہی کرنی آ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ایویں کیمرے دا ایویں آ وی ہے نا، سارے بندے جدوں نواں نواں کیمرہ سامنے ہوندا نا، بندہ کہندا پتہ نہیں اے تصویر کھچا لئی اے۔ اوہ والا کچھ نہیں ہیگا، ٹھیک ہے۔ گلاں ایہہ جیہڑا آپاں وکھا رہے آں نا، جو گلاں باتاں آپاں کردے پئے آں، ہاں جی۔ ایہہ سارے ویر بھرا جیہڑے بڑے چاء نال سندے آ، دیکھدے آ ماحول پنڈ دا، آلا دوالا دیکھدے آ، اچھا تسیں کی کیتا ہے، تسیں کی کردے ہو سارا دن، کیونکہ جیہڑے اپنے بائی بیٹھے نا زیادہ باہر، 20-25 سالاں توں باہر آ، تے اوہناں نوں بڑا چاء ہوندا وا، کیونکہ اوہ ایہناں کماں چوں ایہہ سارا کچھ کردے ہی گئے، ہے نا۔ ہاں جی۔ سو اوہ دیکھدے آ تے اوہناں نوں چاء چڑھدا۔ سو ایدھر رہن دے ویکھن نوں، توں گلاں باتاں سدھیاں ہی کر، جیویں اپنے گھر والے ماحول آ کیمرے چ وی۔ ہاں جی۔ ٹھیک ہے، سو اس حساب نال۔ تے پٹھے اپنے تے یار واہوا لمے ہو گئے۔ ہاں جی۔ ایہہ تاں مینہ نے فیر اودھر کم کرتا نھیری نے۔ بس نھیری جیہڑی آئی پرسوں نے لمے کرتے نیں۔ کوئی نہیں، مکا دیاں گے، وڈھے ہی جانے نیں۔ وڈھے تے فیر جانے ہی آ۔ ہاں جی۔ اللہ خیر کرے گا۔ ایدھر وی ہن آ ہووے نا، وتر آ گیا جداں ہی۔ بارش کر کے وتر واہوا ٹھیک آ ہلے، لیکن تھوڑا جیہا اک دن لؤگا، 2 دن۔ اوس توں بعد ایتھے بیج دیو، پرلے تاں آپاں اودن بیج دتے سی۔ تے آہ بس پٹھے رہ گئے آ تھوڑے وڈھن والے کہ وڈھ لئے سارے ای؟ بس تھوڑے جیہے وڈھنے۔ رہندے آ ہلے، ہے نا؟ پر پٹھے چھوٹے آ یار، گروتھ نہیں ایہناں دی ایڈی ہوئی، ہے نا؟ پٹھے وی نہیں نا جیہڑے وڈھ لئیے۔ چلو، ایہہ اوہ تاں ہی جانا تے پرلے نسرے ہونے پورے پورے۔ ہاں جی۔ اک کھاد دی بوری پینی تے سیٹ ہو جانا نظام، ہے نا؟ ہاں جی۔ چلو، اللہ دے سپرد وڈھو جی پٹھے چھیتی چھیتی۔ فیر میں ٹریکٹر لے جانا وا، لا دینا تینوں بیک، ہے نا؟ تے اوہ اندر ہی یار بڑا صفائی کیتی توں۔ اندر کل دھوندا پھریا جی۔ ہاں، اوہ ایڈا کاہدا آپاں نوں لوڑ سی دھون دی۔ اک سائیڈ دھوتی، دوسری دھو رہیا ساں۔ ہاں۔ تے فیر بدل ہو جاندا، دھپ گھٹ سی، اس لئی کر کے فیر بند۔ اوہ پلیٹاں بند ہوئیاں۔ نہیں، اوہ بڑا میں ویکھ کے آیا، میں کہیا پتہ نہیں ایتھے کی ہونجا پھر گیا۔ یقین من۔ چلو میں ویکھدا جا کے، بڑا سوہنا بنایا یار توں۔ ایدھر اپنیاں بیٹھیاں چارلی تے کینڈی، ایہناں نے چنگا کھورو پٹیا ہویا وا۔ پر ایہہ آ وی راکھی ماشاءاللہ پوری کردیاں۔ تے ایمبر رانی، ایمبر، او بگو، بگو، بگو نے لوایا تلیارا۔ تے بگو نا ڈرامے پورے کردا اج کل۔ کیوں بگو؟ ایدھر آ، ایدھر آ، آ جا۔ ہاں خیر، ہن مسیں مسیں ساڈی صلح ہوئی آ۔ کیوں وی؟ تے ہن میں چلے جانا فیر اج۔ میں اینے دناں بعد رہ کے مڑیا اوتھوں، تے ایہہ میرے کول 3 دن سدھے منہ ایہہ میرے کولے نہیں آئی۔ ٹھیک آ، ہولی ہولی ہن ساڈی صلح ہوئی آ تے اج آپاں فیر چل جانا وا۔ ہیں ایمبر، غصہ تاں نہیں کردی؟ کیوں وی؟ اچھا گل تاں سن۔ لو جی ماشاءاللہ، صحت مند پوری آ ماشاءاللہ، الحمدللہ، رب ایہنوں زندگی دیوے، حیاتی کرے تے ساڈا جیہڑا شوق آ سلامت رہوے۔ تے پر ایہہ آ وی ایہہ نخریلی بہت آ، غصہ بڑا کردی آ۔ تے ہن میں چلے جانا نا، تے ہن ایہنے جدوں میں واپس آؤنا وا، ایہنے مینوں فیر نہیں چج دے منہ نال بلاؤنا، کیونکہ پتہ نہیں کی غصہ کر جاندی آ کہ کی کردی آ، یا ایہنوں فیل ہوندا وا کہ نظر ہی نہیں آؤندا پیا، اینے دن ہو گئے آ۔ تے جدوں میں اک واری نظر آؤنا وا تے اوہ بھائی ایڈا کوئی اوہ کی کہندے ہوندے آ کہ سر نہیں دیندی مینوں۔ تے لو جی، ایدھر ماشاءاللہ آہ چیک کرو ذرا، کم کیتا منڈے نے، بڑا سوہنا کم کردا الحمدللہ۔ کہ ایہہ ربی سببی ہوندا وا، چنگا جی مل جانا، چنگا بندہ مل جانا۔ تے اوہ ماشاءاللہ الحمدللہ اپنے تے ویسے رب دی خاص رحمت آ، کرم آ کہ جیہڑا وی بندہ آؤندا اوہ ماشاءاللہ بہت صحیح تے نیتوں بڑا چنگا ہوندا وا۔ سو اکثر بندے ہوندے آ، لیکن الحمدللہ آپاں نوں جیہڑے ملدے آ اوہ نیتوں بڑے چنگے ہوندے آ۔ تے بڑا سوہنا اوہنے آہ بنایا ہویا وا گھر، گیا وا صاف ستھرا۔ سو اج کہندا میں آہ وی پاسا وی دھوؤں گا۔ تے آہ جیہڑی اپنی سامنے گاں کھڑی آ چیتا، ایہہ سون والی آ، گبھن آ، کچھ دیر ہی کڈھدی آ، 1.5 کو مہینہ اللہ خیر کرے گا انشاءاللہ۔ تے سیم صاحب آ گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام ساریاں نوں، ساریاں ولوں۔ ساریاں ولوں۔ تے چودھری صاحب اج فیر اللہ دی سپرد۔ چلاں؟ ہاں۔ صحیح آ۔ اللہ خیر کرے گا۔ سارے کہی جاندے آ، توں گھرے کی کردا؟ جا فیر۔ چلے جانا وا۔ تے اوہ پا تا وا، کی ناں وا، ددھ شدھ ساریاں نوں؟ میں پاؤن لگا۔ اچھا، پاؤن لگا، ٹھیک۔ لو جی، بیگ ہو گیا وا پیک تے آپاں لگے آں جی چالے پاؤن منچن آباد نوں، جتھے آپاں پہلاں گئے سی، وقار ہونے، ناصر بھائی ہونے جتھے آ۔ تے آپاں چلے آں جی دوبارہ فیر اپنے مشن تے سیوا واسطے کہ جنے لوکاں دی زیادہ سیوا ہو سکے۔ سو نکلدے آں جی۔ رب دا شکر آ کہ رب نے، میں کہنا ہوندا وی ایہہ تھوڑی جیہی سیوا ساڈے ذمے لائی آ۔ سو شکر آ رب دا۔ تے لو جی بےبے، السلام علیکم تے جانے آں۔ السلام علیکم۔ ساریاں نوں۔ ساریاں نوں۔ بہت دیر بعد میں ولاگ چ آؤن ڈئی آں تے تہاڈا بہت بہت شکریہ جیہڑا تسی دیکھدے آ تے مینوں یاد کردے آ، بہت مینوں پیار کردے آ تے میں وی ہے نا تہانوں بہت یاد کردی آں۔ بےبے کہندے رہندے، اچھا اج ولاگ نہیں بنایا توں، اج کی کہیا ولاگ چ؟ بےبے فیر ولاگ آپ ہی ویکھدے آ۔ ہاں، میں آپ وی دیکھدی آں تے فیر میں دیکھدی آں وی کیہڑیاں کیہڑیاں ایہدیاں غلطیاں ہوندیاں۔ چلو، تے اللہ بہت اچھا لگدا جدوں تسی یاد کردے آ۔ تے ایہہ ہن چلا وا آپدے سفر تے، تے اللہ تعالیٰ جیہڑے سفر تے چلا ایہناں نوں کامیابیاں دیوے، تے جیہڑے اوتھے آ اوہناں نوں وی اللہ تعالیٰ حفاظت اوہناں دی کرے تے اوہناں نوں آپدی ہے نا صحیح جگہ تے اوہناں نوں دوبارہ فیر لے کے آوے۔ صحیح گل آ۔ آپدے گھراں دے وچ۔ بڑے برے حالات نیں لوکاں دے، دیکھدے آں تے ڈر وی آؤندا وا تے دکھ وی ہوندا وا، افسوس وی ہوندا وا۔ ہر انسان تے کوئی نہیں، ایہہ دن آؤندے ہی آ، کسے دے چنگے، کسے دے ماڑے۔ کوئی نہیں، اوہناں نے خوشحال ہو جانا وا۔ قدرتی طور تے اوہ پریشان آ، اللہ تعالیٰ اوہناں دیاں پریشانیاں دور کرے۔ آمین۔ تے تسی وی سارے اوہناں نوں دعاواں چ شامل رکھیو۔ تے ایہہ جیہڑے چلے آ، جیہڑے ایہہ اوہناں دی کردے آ ساری خدمت جو وی کردے آ، اللہ تعالیٰ ایہناں نوں اجر دیوے تے ایہناں نوں اللہ تعالیٰ ایہناں نوں آپدی حفاظت چ ایہناں بچیاں نوں رکھے۔ آمین، آمین، آمین۔ ساریاں آپدیاں دعاواں ایہناں واسطے تسی ضرور کریو۔ تے جیہڑے اوتھے ویر ہیگے آ، وقار ہونے، ناصر بھائی ہونے، باقی سارے وی، تے اوہناں واسطے وی لازمی سارے جنے دعا کریو۔ کچھ دن ایہنوں کم سی ایہہ گھر، تاں کر کے آیا سی، نہیں تے کدی وی نہیں سی ایہنوں سدنا۔ اینے سوہنے کم کرن ڈیا سی تے اللہ تعالیٰ ایہناں نوں آپدی حفاظت چ رکھے تے تسی آپدیاں دعاواں چ یاد رکھیو۔ ٹھیک ہے بےبے، اللہ دی سپرد۔ تے بہت سارا دھیان رکھنا آپدا ہے، پریشان نہیں ہونا کسے وی گل توں۔ ویڈیو ویکھ کے ایہہ نہ ہووے کہ توں ویڈیو ویکھ کے کہویں کہ لے پانی چ وڑ گیا، ایداں اوداں۔ اللہ تعالیٰ تہانوں آپدی حفاظت چ کرے۔ ماواں دیاں دعاواں ہی ہوندیاں مگر، تے اللہ تعالیٰ تہانوں آپدی حفاظت چ رکھوگا انشاءاللہ تعالیٰ دی برکت نال۔ تے اوہ جیہڑے آ، اوہناں نوں وی اللہ تعالیٰ دوبارہ اوہناں نے گھراں دے وچ آؤن دی توفیق دیوے تے اوہناں دے گھر آباد ہون۔ آمین۔ لو جی، لگے آں چالے پاؤن۔ ایمبر رانی کھڑی آ سامنے تے بےبے ایمبر نوں نا دھیان رکھیو اوہدا واہوا سارا۔ ہاں۔ دھلیارا وغیرہ صائمہ ہن پا کے نا اوہنوں۔ ہوا وگدی اے، اوتھے وی گارا ای ہونا وا جتھے اوہ بنھی دی اے، تے ہن ایتھے ای صحیح اے، تھوڑی کھلی پراں کروا دینی اے ایہدی۔ ہاں، ہاں۔ تے اوہدے نال فیر ایہہ نا ایہنوں ہوا وی لگدی رہو، ایتھے پٹھے کھاندی رہوگی۔ چلو ایداں کر لو، ٹھیک اے صائم صاحب۔ لو جی۔ جدوں چھڈ کے آؤندا نا تے فیر ایہنوں پاؤنی آ رسی رُسی کوئی تے فیر اوتھے کھڑی رہو کھلی۔ چلو ٹھیک اے جی۔ لو جی، ہن پاؤنے آں چالے آپاں اگانہہ نوں تے ہن چلیے منچن آباد دا سفر۔ بس والے پتہ نئیں کتھوں ملنی منچن آباد دی۔ سو لبھدے آں جی جا کے تے بہہ کے سفر کردے آں اپنا شروع تے فیر جا کے آپاں ملدے آں منچن آباد ساریاں دے نال۔ لو جی، ڈائریکٹ گھروں پہنچے آں جی آپدے ڈیرے تے۔ کیہڑا تیرا ڈیرا اے؟ اپنی رہائش گاہ۔ رہائش، کیہڑا ڈیرا اے؟ رہائش گاہ۔ ٹھیک ہو وقاص بھائی؟ مبارک ہووے، نالے تیری منگنی ہو گئی اے۔ خیر مبارک۔ بہت thank you. اوہناں نے، گھر والے نے، مطلب صحیح، مطلب صحیح ہو گیا سارا معاملہ؟ ہاں، الحمدللہ۔ بارش تے نئیں ہوئی اس دن؟ بہت ہوئی۔ اوہو، توں تے دن وی پھیر لیا اپنا، فیر وی بارش ہو گئی۔ یار، مینوں نا بڑے بندے کہندے کہ دیشکیاں چٹدا رہیا۔ میں کہیا ایہہ ویاہ نئیں سی، ایہہ منگنی سی۔ سو کجھ نئیں ہوندا، خیر آ۔ تے اوہ جیہڑا ایونٹ سی، میں ہلے کسے نوں نئیں سی دسیا تے اوہ وقاص بھائی نے کھول تا راز۔ کیوں، توں وی مطلب؟ نئیں، میں ولاگ نئیں سی بنایا اصل چ۔ سمی نے سٹوری وغیرہ لائی، اکثر بندیاں نوں پتہ وی آ۔ لیکن مبارکباد دیو اس منڈے نوں، ایہدا وی ویاہ ہون دے قریب قریب چلا گیا۔ ادھا کی ہو گیا اس حساب نال۔ ہاں، اللہ تعالیٰ ایہدے تے جنہاں دے نال شادی ہونی، ساڈی بھرجائی دے نصیب چنگے کرے۔ آمین، آمین، آمین۔ تے ایہہ دوویں اک دوسرے دے نال ساری زندگی ایسے طرح ہسدے وسدے رہن۔ آمین۔ تے سانوں ویاہ تے وی نہ بلان۔ نئیں، منگنی تے نئیں سی بلایا۔ بھائی جی، آئے نئیں۔ آئے نئیں، آئے نئیں۔ ایہہ مینہ چ پھس گئے، ایہہ آئے نئیں۔ جھوٹھ۔ آئے نئیں۔ سچ گل ایہہ وے، مینوں نئیں سی بلایا۔ آ لے، اچھا، جے مینوں بلایا ہوندا تے میں لازمی ہوندا۔ آپ نئیں، اللہ دی قسم بلایا۔ جوئیہ، توں مینوں دس۔ انویٹیشن آیا ای نئیں مینوں تے۔ سر، ویکھو۔ اک میسج نئیں آیا۔ تسی اک گل نوٹ کرو، جنہاں نوں بلایا اوہ گئے نئیں، تے جنہاں نوں نئیں بلایا اوہ جان نوں ترسدے آ۔ اچھا، میں اوتھے آکھدا رہیا، میں کہندا رہیا بھئی ایویں ای ٹر چلو۔ ہاں۔ فیر میں سوچاں بھئی میں تاں یار، میں آکھیا نئیں۔ او یار جوئیہ، توں ارے بہہ جا ٹک کے، جدوں ایتھے آ گئی، گل ہو گئی ساریاں دے وچ۔ اسیں کدی بن بلائے مہمان نئیں بنے۔ پرائی شادی، بیگانی شادی چ عبداللہ دیوانہ، ایویں کیویں ہو سکدا؟ اللہ۔ ساڈی وی کوئی عزت اے، سانوں وی آخر کوئی ہیلو، جے مینہ، 3300 بندہ جاندا۔ جے 33، 3400، تے جے مینہ نہ پیندا؟ ہیں؟ جے مینہ نہ پیندا؟ مینہ نہ پیندا تے فیر تے اسیں بے شرم بن کے آ جانا۔ اصل چ مینہ بہت پے گیا، تاں نئیں پہنچ سکے۔ تے میں وی بس وچوں اچانک ایسے لئی گیا سی کیونکہ ایہہ سین پارٹ سی۔ تے باقی لو جی، پہنچ گئے الحمدللہ۔ تے ہن سفر کراں گے اپنا اگے شروع۔ تے ہن گڈی ہو گئی آ لوڈ، ہلے پہنچے آں اسیں تے ہن کھانا لے کے چلے آں جی اگے۔ تے وقاص بھائی، کتھے جانا آپاں؟ اسیں جاواں گے جتھے جوئیہ صاحب سانوں لے جان گے۔ جوئیہ صاحب ہے بکری کھوہ۔ چلو اللہ خیر کرے۔ ایہدے وچ تے سامان کافی اے۔ چلو۔ جتیاں، کھڈونے کھڈونے نیں۔ اچھا، بچیاں دے آ؟ ہاں۔ چلو ماشاءاللہ جی۔ تے ہن ایتھے کافی کجھ چینج ہو گیا وا، جیویں لنگر دے نال نال جیہڑا وا کافی چیزاں تقسیم ہوندیاں، جیہڑیاں ضرورتاں زندگی دے وچ بڑیاں اہم نیں۔ جیویں بچیاں دے کھلونے آ، بچیاں دے کوئی چیزی چوزی تھوڑی بہت، مطلب بچے اوہدے نال خوش ہو جاندے آ۔ سو ایہہ ساریاں چیزاں میں ایہہ تہانوں سویر دے ولاگ چ وکھاؤں گا۔ تے ہن گڈی جیہڑی ریڈی آ تے ہن آپاں گئے نکلدے۔ ادریس صاحب، چھیتی چھیتی مہربانی کر کے آ جاؤ اپنے مگر۔ تہاڈی چاہ تسیں کہندے آ بھئی کھچ لئیے جنی کھچی جاوے، ہیں۔ چلو چھک لو، چھک لو، آ جو چلیے۔ چاچا، ٹھیک اے؟ اللہ دا شکر۔ مبارکاں۔ خیر مبارک۔ مبارکاں تہانوں۔ خیر مبارکاں جی۔ لو جی، بسم اللہ۔ ہاں جی، آ جاؤ جی۔ بسم اللہ دی برکت۔ اوئے رک جاؤ۔ کی حال آ پت، ٹھیک اے؟ اوئے اوہ ڈر گئیاں کڑیاں، ڈر گئیاں چھوٹیاں۔ اوہ بالاں دے پیراں جتیاں نئیں سی ہیگیاں، اسیں کہیا جتیاں دنے آں تے اوہ نس گئیاں وا ویکھ کے ای۔ چیزاں دیو چھوٹے نوں۔ آہ دیو ساریاں نوں۔ لے۔ بھجی کاہتوں سی؟ ایدھر آ، جتی وی لینی اے، ایدھر آ، تینوں جتی وی دیاں۔ ہاں بھائی، بھجیا کیہڑا سی؟ اوئے کڑیو، بھجیا کیہڑا سی؟ اوئے بس، آہ کڑیاں نوں دے گڈیاں۔ او گڈیاں دے گڈیاں۔ لو جی، بچے ہو گئے واہوا سارے اکٹھے، ماشاءاللہ۔ اوئے پتر، پتر، بس آرام نال، آرام نال۔ لو جی، ماشاءاللہ، بچے بہت ویسے راضی ہو گئے اک واری تے کھیڈن گے۔ جوئیہ صاحب، آہ بچیاں دا جیہڑا آپاں کیتا نا، ماشاءاللہ، بہت۔ واسطے پاپڑ شاپڑ، ایہہ جیہیاں چیزاں کھاون والیاں، فیر گڈیاں، فیر کھلونے۔ ٹریکٹر، کھلونے۔ ایہہ بچے خوش ہو جاون نا۔ یار، فیر باقی ساریاں نوں تے چلو کھانا شانا ای آ، اوہ چیزاں چلدیاں نال، بچیاں دا وی بہت ضروری اے۔ چلو جی، اوکے جی، السلام علیکم۔ چلو جی، اوکے جی، اوکے بھا جی۔ بسم اللہ، برکت یار۔ کنے دینا؟ ویڈیو بنا۔ دو، دو، ٹھیک۔ ویڈیو بنا۔ خاص دو مٹھے، دو سنائے۔ دو مٹھے۔ لو جی، ایتھے رکے آں تے پانی جیہڑا کافی زیادہ گھٹ ہو گیا۔ کہندے وی تقریباً فٹ فٹ جیہڑا ہے نا پانی گھٹ گیا وا پہلے نالوں۔ آہ پنڈ دے وچ کافی پانی سی، کہندے وی آہ بنھ نوں اتوں اٹھدا سی پانی، لیکن ہن کافی حد تک گھٹ گیا، شکر آ۔ تے ایدھر کھانا شانا دینے پئے آں۔ ہن اگے نکلدے آں، اگے اگے نکلدے جانا آپاں سڑک دے اتے ای۔ ایہہ رک جا، آپاں تے بچیاں نوں دے دیو۔ لے پت آہ پھڑ، اک منٹ۔ نہیں، کوئی نہیں، پت اک منٹ۔ نہیں، نہیں، اک منٹ، بچی نوں، بچی نوں۔ لے میرا پت۔ ہاں۔ لے میرا پت۔ لو جی، ایدھروں ہو گیا اپنا وائنڈ اپ۔ آہ اپنا جی۔ لو جی، اللہ دی سپرد۔ اوکے چاچا جی، فیر لو جی، اللہ دی سپرد ہو گئی آ، ڈن جی۔ لو جی، آپاں ہو گئے آں جی ایتھوں فری۔ لو جی، لنگر وغیرہ ورتا کے آپاں آ گئے سی۔ کم جی ایدھر شروع ہو گیا دوہری واری فیر، کیوں جی؟ ہاں جی۔ دوہری واری دیگاں چاڑھ تیاں وا۔ ماشاءاللہ، الحمدللہ۔ ایہہ رب آپاں 2 وجے تیار کر لینا انشاءاللہ۔ انشاءاللہ۔ رب تہانوں بھا جی سلامت رکھے، جنی تسیں محنت کردے پئے او آصف صاحب، رب نے تہانوں بڑا اجر دینا، یقین منو۔ مطلب کہ بھکھیاں نوں روٹی کھواؤنی، ٹھیک اے، لوڑ منداں دی لوڑ پوری کرنی، رب نے بڑا دینا، یقین منو۔ منڈے بہت محنت کردے آ، بہت زیادہ۔ میں اگے وقار کہندا سی کہ ہے نا، آصف دی زبان دے اتے ناں نہیں سنی جدوں دا آئے آں وی آہ نہیں کرنا ہے، آپے بھجیا پھردا ماشاءاللہ۔ تے ایہہ اج جان گیاں جی دیگاں لودھراں۔ لودھراں ضلع کہ تحصیل آ، ہن مینوں پتہ نہیں اس چیز the confirm. ایہہ ہیگا ملتان سائیڈ تے۔ اک منٹ رکیں یار۔ تے ملتان سائیڈ تے اودھر جانا وا ناصر بھا نے تے وقار بھائی نے، ٹھیک آ۔ اودھر جان گے تے جا کے اک تاں کھانا وغیرہ لئی جان گے نال، تے نالے پتہ کر آؤن گے وی اوتھے کی صورتحال آ، کیونکہ ٹیم شفٹ کرنی آ، ادھی ایدھر ہوئے گی، ادھی اودھر، یا پوری ٹیم شفٹ کراں گے صورتحال دیکھ کے۔ ایتھے الحمدللہ جیہڑے حالات کافی زیادہ بہتر ہون لگ گئے آ کہ پانی ہن گھٹ گیا تھوڑا جیہا۔ لوک سک پکے تے آئے آ وی کہندے چونہہ پنجاں دناں نوں لوک آپدے گھراں نوں مڑن لگ پین گے وی پانی سک گیا، اتریا آ گھراں توں واہوا تھلے۔ تے شکر آ رب دا جی، اسیں تے چاہندے سی، دعا کردے سی کہ رب ایہہ جیہڑا ٹائم آ، ایہہ چھیتی چھیتی لے کے آوے کہ ایہہ جیہڑا ماحول آ، ایہہ سیٹ ہووے۔ صبح ایہہ جان گے تے میں تے وقاص بھائی ایتھے آں۔ تے صبح انشاءاللہ، اج ولاگ تھوڑا جیہا شارٹ سی، گھروں نکلے آں، ایتھے آئے، ایتھے وی تہانوں زیادہ میں ماحول نہیں وکھا سکیا، لیکن پانی گھٹ گیا، مینوں اس چیز دا بڑا چاء وا۔ تے صبح انشاءاللہ فیلڈ دے وچ نکلاں گے میں تے بھائی وقاص، تے سویرے تہانوں سارا آلا دوالا جیہڑا ماحول آ، یا اسیں صبح سکھ پھکے والے پاسے جانا زیادہ، راشن وغیرہ تقسیم کرنا وا، کچھ ٹینٹ وغیرہ لے کے جانے آ، کچھ مچھردانیاں، اس طرح دیاں چیزاں لے کے جانیاں وا۔ سو کوشش کراں گے تہانوں سارا وزٹ کرائیے تے لوکاں دا حال احوال دکھائیے۔ صبح اودھر جانا جی۔ تے باقی کچھ چیزاں تسیں ہن وچ کہو گے وی خوشی دی خبر سی، شیئر نہیں کیتی۔ تے بس اوہ نا ہفڑا تفڑی بہت سی، میں اصل چ پھس بڑا گیا سی۔ ایکچولی بارش نے بہت تنگ کیتا سی، کچھ ڈیٹس اگے پچھے کر رہے سی، لیکن فیر اوہ نہیں کر ہوئیاں۔ سو انگیجمنٹ زیادہ ساڈے ایتھے نہیں ایداں، مطلب کھل کھلا کے زیادہ نہیں کردے۔ سو ویاہ انشاءاللہ کھل کھلا کے اوہدے وچ ولاگ ہون گے، لیکن ایتھے تھوڑا جیہا اس طرح دا سین سی۔ سو سمی نے وی سٹوری لا تی سی، اعجاز ہوناں نے سٹوری لا تی سی، وقار نے، بائی ہوناں نے پہنچنا سی، لیکن اوہ بارش کر کے نہیں پہنچ سکے، اوہدا بڑا مسئلہ سی۔ تے باقی اللہ رکھے خیر سکھ جی۔ ہن ملدے آں صبح۔ باقی کچھ ماڑا لگا اوہدے لئی معذرت، تے باقی تہاڈیاں دعاواں جیہڑیاں اوہ بہت لوڑی دیاں، دعا لازمی کردے رہیا کرو، دعا دی اپیل ساریاں نوں ہوندی اے۔ تے بہت سارا دھیان، بہت سارا خیال۔ ہن ملدے آں آپاں سویرے نویں ولاگ چ۔ دیو اجازتاں، اج دا ولاگ آپاں کردے آں اینڈ۔ رب راکھا۔